ماشاءاللہ تھوڑے سامنے ثنا خان مصطفیٰ علامہ قاری اکرم صاحب قادری صاحب سونے انداز دے نال سونی آواز دے نال تم تعارف کرتے پہ ہیں اللہ رسول اللہ. اور اس کو پہلے قاری غلام مرتضیٰ صاحب نے ماشاءاللہ سونے انداز دے نال حاضری دی تھی. اس کو پہلے قاری اکرم صاحب دے بیٹے مبین صاحب نے بھی سونے انداز دے نال نعت شریف پڑھی ہے. اور سب تو پہلا ساڑھے اس مدرسے دے طالب علم جو کہ ماشاءاللہ 3 مہینے دے اندر 2 سپارے حفظ کر لینے سے 3 مہینے دے اندر 2 سپارے حفظ مکمل کر لینے. کہ محمد علی بچے دا نام ہے کتنے بیٹا کھڑا ہوگی اے بچہ تھوڑا سامنے حاجی حنیف صاحب دا بیٹا ہے. اللہ انہیں دی حیاتی رکھے اور دعا کرو اللہ انہیں حافظ قرآن بعمل بنا دے. اور میں شکر گزارا سردار لمبردار جہانگیر احمد دا جنہوں نے اس زمین دا ٹکڑا کنال اپنے پیو احمد خان دے نام دی وقف کی تھی. اے اللہ دی رضا ہے اللہ دی مہربانی ہے جنہوں اللہ توفیق چا بخشی. آج ایک ویکھو جڑا دستور چلتا پہ ایک مرلے واسطے سر کٹی جاندی انچ ایدے اودے ہو جاوے نا شہرہ ویچے تے بندوقاں تے گولے پترے کتھے کتھے کم جاندہ ہے. اس بندے نے اپنے پیو دا بھی حق ادا کیتا ہے اور مسلمانی دا بھی حق ادا کیتا ہے حضور دی غلامی دا بھی حق ادا کیتا ہے. اللہ ان دی عمر دراز فرماوے اور اللہ رب العالمین دلی دعا کرو کہ انہاں دے والد درجات بلند فرماوے. 12 ربیع الاول دی رات نو میرے تے تیرے آقا اس دنیا تے تشریف لے آئے نے اور 12 ربیع الاول دا دن ساڑھے واسطے عید دا دن ہے. کس چیز دا دن ہے جی؟ لمبا چوڑا آواز نہیں ارادہ تا ساڑھا مختصر ہے پہی دیکھ مڈا کے نہ تھوڑا جا لیکن جدو نا ویکھیا نا اس ہستی دا ملاد کے دا اس ہستی دا بیسے کہ تھوڑا ٹائم ودا لبیے چاکہ 4 بیلی جڑے آمین نا وہ بھی اپنا ثواب کما لویں اس عید تو محروم نہ جاویں. امام دی عادت ہوں دیئے جماعت ٹائم ہو جاندہ ہے پھر بھی کوشش کرتا ہے شاید کی بھلے منس آ جاوے جماعت ثواب تو نہ رہ جاوے. اور بعض مسیطہ میں تسی دیکھیا ہونا ہے جماعت ہون تو پہلے بھی اعلان کر دینے یا جماعت تو 10 منٹ راندے پہنے جنہیں آنا جلدی آ جاؤ. صرف ایک تمنا ہوں دی امام دی خطیب دی کوئی محلے والا ہمسایا اس سونی محفل اور اللہ دے گھر آ کے اللہ دے عبادت بھی محروم نہ رہے اور حضور دی محفل بھی محروم نہ رہے. برحال آج دا یہ ساڑا کٹ آج دی یہ ساڑی کچیری آج دی یہ ساڑی محفل عید میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم دی محفل ہے. اور میں سب جماعت نو چھوٹے بڑے بچے بزرگانوں جوانہ بھرامہ بزرگانوں مبارک باد پیش کردہ. اللہ توڑے تے بڑا راضی ہے. اللہ فرماتا ہے جو میں کسے تے راضی ہوندہ نا میں جندی بہتری چاہنا انہوں اپنے در تے آن دینا اور انہوں اپنے یاد دی محفل بھیج دینا ہوا. رب دا کریم دا مالک دا خالق دا کروڑا احسان ہے اس نے اس پورے علاقے دے جو تینوں میں نو چن کے کٹھا کرتے اپنے یاد دی محفل جسان جمع کی کر. اس مالک دا احسان ہے نا جی کہ اس تو ایک بڑا ایک اور احسان بھی ہے جی او نہ ہوندہ تا احسان نصیب نہ ہوندہ. وہ کیڑا احسان ہے 1,24,000 پیغمبر رسول اللہ نے اس دنیا تے بھیجے نے. نبیاں دی جماعتاں بھی آئے نے رسول بھی آئے نے ہیں جی. اللہ چاہتا تینوں مینوں آدم دا امتی بنا سکتا سی حضرت شیش دا امتی بنا سکتا سی او چاہتا نوح دا امتی بنا سکتا سی او چاہتا حضرت موسیٰ دا امتی بنا سکتا سی او چاہتا ابراہیم خلیل اللہ دا امتی بنا سکتا سی او چاہتا اسماعیل شبیح اللہ دا امتی بنا سکتا سی او چاہتا یعقوب دا داؤد دا حضرت عیسیٰ دا سارے نبی گزرے نے کسے دا امتی بنا سکتا سی. پر شکر کر اللہ نے تینوں اپنے
شکر کیتا کر کہ اللہ نے تینوں اپنے یار دا محبوب دا لجپال دا جو سارے نبیوں دا سردار ہے تے میں گناہگار امت دا غمخار نبی دا یہ احسان ہے نا جی تا اس محبوب دے ذکر خیر جو بیٹھے ہیں در ہاتھ چاہ کے آکھو نا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ پتہ لگا رہا چار بندے بیٹھے نے تھے جیندے جاگدے بیٹھے نے کوئی مردہ خان نہیں بیٹھے برحال وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ یہ رب دا قرآن ساڑھا ہی تو ایمان ہے جیڑا سندہ حدیث قرآن ہے ان دا تازہ تھی دا ایمان ہے کچھ ہی بولو کیا سبحان اللہ کل 103 تے بخار پرسوں 101 تے بخار لیکن ساری بھاگا دوگر کر دے رہے ہیں بھی حضور دا ملا سے جانا ہے راتی تے اے حال ہی کہ ہوش کو نہیں اتھ بھی ڈگیاں اتھے بھی ڈگیاں والے صاحب اٹھایا یا اماں اٹھایا پتہ نہیں طبیعت اتنی خراب ہوئی پر رو کے رات عرض کی تے سونیا صبح تیرا یاد ہے محفل ارادہ کیتا ہے پہلی باری تے اس علاقے جائے ہیں پردیسیاں مہربانی کرنا سٹے تے تھوڑی باہوں والی توفیق پر میں شکر کرنا اللہ کے احسان مالک دا تواڈے سامنے بولنے توفیق میں کی پڑھیا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے کسے نبی نو کسے رسول نو اے تاج نہیں پوایا تیرے میرے محبوب نے پوایا کچھ ہی بولتا سبحان اللہ تو ایک جٹ سی تے اپنے مالک دے ڈاں دونوں نے دھپے بنیا ہویا تے آپ جیڑا نوکر سی وہ حل پیا ماردا مالک آیا تینوں شرم نہیں ہوندی میرا اجڑا بیرے ڈاں دے دھپے پایا اپنا حل جتی کھڑے میرا تو چھان تے بن رہے مالک کا ڈر تو جا کے انہوں چھان تے بن چھڑیا تھوڑی دیر گزری مالک اے کرنا جی اے کرنا دو کلے جی میں دسنا سارا کو سمجھا کے چلا گیا اور نوکر کی کیتا ہے پھر جو کنڈ کی تھی نا مالکہ نے او کھول کے پھر دھپے بن چھڑیا دیکھ بھائی ایڈا مالک ہے میں سارا دن دھپے سردہ پیا میرا پیر بھی سردہ پیا اے مالک آپ نے سردہ چلا پیر تو دھپے کھڑے یار او تو دنیا داری ہے آپا بیٹھے ہیں محبت حضور دے غلام جتھے مولوی دا زور لگ گئے تو آڈا زور بھی لگنا چاہیے اچھے بہت سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اور ایک گل مزید یہ کہ اتھے دعاں دا زور لگ سے نہ تے دعاں دا درجات بولا تو اسی سبحان اللہ بولنا ہے اس ذات و پاک بولنا ہے میں نبی دی شان بیان کر کے توڑے دلہ نے خوش کر سا تُسی مالک دا نام لے کے میرے دل نو خوش کرو تُسی بھی راضی میں بھی راضی اور مزید گلے تُسی بھی مالا مال ہو کے جاؤ اس محفل میں بھی مالا مال ہو کے جاؤ سبحان اللہ ایکو واقعہ لمبا چوڑا باز نہیں مین مقصود ساڑھا ہے پہلی محفل تھوڑے سے علاقے دے اندر اگلے سال زندگی رہی تب محفل بھی واہ واہ ہو سی تے لنگر دے احتمام بھی واہ واہ ہو سی آؤ مدینہ دا شہر مسجد نبوی تیرا تے میرا سونا نبی من مونا نبی مسجد نبوی دے اندر صحابہ کرام دے جھرمٹ دے اندر تشریف فرما اچھی بولو چاہ سبحان اللہ میرے تے تیرے آقا صحابہ دے جھرمٹ دے اندر تشریف فرمانے مسجد کے گیٹ دے بالی سائڈ تو میدان دے اندر کھلی فضا دے اندر یہودیاں دے بچے بھی مسلمانہ دے بچے بھی اتھے غیر مسلم سارے فرقے دے اتھے بچے کھیڑ رہے نے کھیڑ دیاں انہاں بچیوں بچوں ایک یہودی دا بچہ گل ہوندی بھی عشق مصطفیٰ اور ویکھو جو حضور رحمت بڑھ کے آئے نے کافران تو جدو رحمت کر سکتے ہیں اسی دے مسلمان ہے یار او دا کلمہ پڑی بیٹھے ہیں جو انہوں کی مقام ملی ہے یہ اسی محبت کریے پھر سانوں کی مقام ملنا گل اے سمجھنی اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام جی غلامہ درہ غور کرے آجے یہودی دا بچہ کھیڑ دیاں بچہ دے جھرمے جو نکل کے مسجد نبوی دے بوئے تے آیا مسجد نبی تے گیٹ تے آیا کی ویندے بدوہا دے چہرے والا توہا دے تاج والا
महबूब सामने बैठा है, सहाबा कराम के नाल गुफ्तगू फरमा रहे ने, पर यहूदी दे बच्चे दी दीन जदा वडुहा वाले महबूब दे चेहरे ते पईए दी निगाह उथे खड़ गई है। निगाह नहीं हटदी, बड़ी देर गुजर गई है। उन्हां बच्चियां ने चो एक बच्चा खेडदा खेडदा आते उस यहूदी बच्चे दे मोढे ते हथ रख दे आंदा है, ओ बच्चा खैर है की गल बेलिया, बड़ी देर तू देख रहा मैं तेनू, तू इस बुए ते आते रुक गया है, पिछा नहीं आंदा। ओ आंदा यार मैं अपने घरों मां को सुनिया है, प्यो को सुनिया है, हमसाए ते रिश्तेदारों को सुनिया है, मुसलमानां दा नबी डाडा सोना, कुछ बोलो मुसलमान दा नबी डाडा सोना है, बड़ा सोना है, पर मैं वेख्या नहीं सी अज पहली। कौन है? यहूदी दा बच्चा है, गैर मुस्लिम है, मुसलमानों दा बच्चा नहीं, यहूदी दा बच्चा है। आंदा यार मैं वड्डियां को सुनी, प्यो मां को सुनिया है यार, तो नौज बिल्ला बड़ा जादूगर, जेड़ा नु वेखे के कलमा पढ़ लेता, जेरा वे जावे तो जादू कर लेता। यार दुनिया झूठ बोलती है, बकवास करती है, बकवास करती है। मजा ए वे दिल दी जेड़ी कोठड़ी खुली है ना महबूब के चेहरा वेख के, हुण बच्चा की पियांदा है यार, मेरा मां प्यो बहन बिरा रिश्तेदार सारे बकवास करदे ने, रब्बे काबा दी कसम है नबी भी सच्चा है ते वेखण ते हाथ जिन्हों वेखण ते हाथ ठरदा है ये सच्चा नबी है। उलमा कराम मुहद्दिसीन लिखदे ने बच्चे ने पीछे ले गए, वो खेलते खेलते बच्चे सारे घर वग गए, बच्चा भी घर आया, मां दे कोल बैठा ते मां रोटी पकाई बैठी, शाम ढल गई, मगरिब दा टाइम उस अम्मा रोटी पेश की, अम्मा मैनू अज भुख नहीं। मुसलमाना अज दिल की खिड़की भी खोल, कन्ने दे पर्दे भी खोल, चंद मिनट की हाजिरी है, इंशाअल्लाह तेरे दिल नू सरूर मिलसी, दिल नू सुकून लभसी। अम्मा अज भुख नहीं, पुत्रा किथों खा आया है, यारां दे घर गया सी, वेले ते घर किदे कोल खा आया है, अम्मा किसे कोल नहीं खाता, पर अज भुख नहीं, रोटी ले जा। मां रोटी रख छड़ी भी खा दे खा ले, या किसी हमसाए दे कोल बेरी कोल गया ते खा आया उस। अल्लाह अल्लाह इमामुल अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जी गुलामा जरा गौर करे जे अद्धी रात गुजर गई, मां कड़वट बदलते वेख्या पुत्र बैठा है, पुत्र बैठा है, उठ के बैठा है, मंजी के उत्ते बैठा है, पर आराम नहीं करता। मां दौड़ के आई, पुत्रा भुख लगी है रोटी ले आवा, पुत्रा भुख लगी है ते रोटी ले आवा। अम्मा भुख कोई नहीं, अम्मा भुख कोई नहीं, पुत्रा की गल सौंदा क्यों नहीं, फिर आराम क्यों नहीं करता, अम्मा नंदर नहीं आती, पुत्रा किसी तबीब नो हकीम नो क्यों करन उठावा जाके ले आवे, कोई तबीयत खराब तो नहीं, अम्मा तबीयत भी ठीक है पर भुख नहीं। आखिर क्या होया, तफसीर दी लंबी है, मैं शॉर्टकट करता पिया। उलमा कराम मुहद्दिसीन लिखदे ने पुत्र आंदा अम्मा तू सो जा, मैं ठीक हाँ, कुछ भी नहीं। मां फिर सो गई। हुण वो मुसल्ले ते नहीं बैठन, मुसलमान तो नहीं ना, कोई हाजी ते गाजी तो नहीं ना है, कोई तस्बीह ते जोर लावण वाला तो मरके खड़काने वाला मौली तो खतीब नहीं ना, यहूदी का बच्चा है। एक बार हजूर के चेहरे पे निकाह पई है, निकाह होइए, सुकून चला गए, आराम चला गए, नींद नहीं होती, दिल की तमन्ना है मौला मेरे मालिका मेरे खालिका ए जल्दी रात मुका, सुबह कर जल्दी ते मैं तेरे यार दा चेहरा देखा, जल्दी रात मुका सुबह जावा तेरे यार दा चेहरा देखा। उलमा कराम मुहद्दिसीन लिखते हैं आखिरकार रात मुक्की, सुबह मां ने भज के जल्दी जल्दी नाश्ता किया, बच्चे रात रोटी नहीं खाती, मां सी ना पेश किया पुत्र रोटी, अम्मा भुख नहीं, पुत्र की गल है रात भी नहीं खाती होर भी नहीं खाती, अम्मा ने रहन दे मैं आंदा पिया, मैं खेडन जाऊंगा। माशाल्लाह खैर है, बुखार चुकार कोई तबीयत खराब कोई कोई मसला नहीं जानते, ठीक है जल्दी आ जाए, खाना तैयार है तेरा। बाहर गया, जेड़ा रोज मुसलमानों के बच्चे आते सन उस यहूदी बच्चे की कुंडी खड़का के ले जाते सन, आ यार खेडिए, अज ओ बच्चा
نماز فجر ہوئی ہلے سورج نہیں نکلیا علماء کرام بوئے ودا کھڑکن ہے وہ بیلیا وہ فلانا وہ رحیمہ وہ کریمہ وہ عیسیٰ وہ موسیٰ وہ خمیسہ آ جاؤ یارو کھیڑیے وہ سکے یار کیوں گئے تنو ہلے تو دن نہیں چڑھیا انہیں یار پتہ نہیں آج کھیڑیے روز کھیڑتے ہیں روز تسی آج میں آ میں دل کر کھیڑیے انہیں عشق دیکھو انہیں شوق دیکھو اس کا ذوق دیکھو آخر 4-5 بیلیاں نو کٹھا کیتا باقی بھی پیچھے سن کے ان کی آواز آ گئے بچے نہ ڈھیر لا کے مسجد نبوی دے بوئے تے آیا دیکھیا حضور علیہ زہر کونی اندر تشریف فرمانے بعض لکھ دینے کے جماعت ہو رہی سی بعض لکھ دینے کے اندر بیٹھے سن باہر میں سے نہیں بیٹھے سن لہذا علماء کرام لکھ دینے زیادہ تر روایات چاہوں کہ انہوں نظر نہیں آیا حضور دا چہرہ اس وقت بچے نے کہا آؤ کھیڑیے اور سارے بچے کھیڑن لگ پہ وہ تھوڑی دیر بعد آوے دیکھے تو پھر نظر نہیں آیا آخر 2-3 چکر لائے تو جدو دیکھے نا محبوب دا چہرہ سامنے آیا او دی ٹک ٹکیوں پھر اتھے رک گئی اس یہودی بچے دی نگاہ اتھے رک گئی یہ سلسلہ کئی دن چل رہی روز آوے بچے نو کھڈان تے لا دے وے او جا کے بوت حضور دے نظراں ٹکائی رکھے عشق چلدا چلدا دل دی نگری وچ پہ گیا آخر کار اتنا ہویا کہ او گھر دے وچ تھوڑا وقت گزارے تے حضور دی نگری وچ زیادہ حضور آمن تے پانی کدی پیش کرے حضور آمن تے جوتے چاہ کے دے وے نلین پاک چاہ کے پیش کرے یعنی او ایڈا پیار ہو گیا میرے آقا نو اس بچے دے نال جدو آمن نہ اور نظر بچہ نہ آوے دے پوچھیں حضور او بیلی میرا کتھے وہ بچے نے جھربڑ جھوگے نا پھر بھی نو اگن کر کے آ جاوے یہودی دے بچے نال بھی حضور پیار فرماؤں اپنے صحابہ دے بچے دے نال بھی پیار فرماؤں یعنی اس بچے دے جیڑا بھی جڑی قوم نہ ہوتا سی مسلم سی یا غیر سب نے حضور پیار کرنا سینے نال لانا ہے انہیں نال محبت بننی اور بچوں دے حضور نال پیار ہو جانا آخر کار اتفاقاً حضور علیہ السلام چند دن واسطے 2 دن لکھ دن بعد 3 لکھ دن بعد 4 لکھ دن حضور تشریف لے گئے او ہن انہوں سی یہودی نہیں آندے عاشق کرنے ہیں پہلے کی سی یہودی جملہ نوٹ کرو پہلے کی سی یہودی ہن کلمہ نہیں پڑھیا پر عاشق کی صفت آ گئے او عاشق آیا ویکھیا حضور دا چہرہ نظر نہیں آیا سارا دن اداسی دے اندر بچہ کہ کی گل ہے کہ یار دل نہیں لگ رہا دوسرے دن آیا ویکھدا ہے حضور نظر نہیں آیا تو پھر جڑا بچے میں جا کے کھیڈدا سی وہ بہ رہیا انہاں کہا کی گل ہے کل تو کھیڈیا نہیں مایوس سی اج پھر مایوس بہ گیا او کہ یار دل نہیں کردا آخر کار نوبت اے آئی وہ بچہ منجی تے پہ گیا عشق آپ بھی اولا عشق آپ بھی اولا تم بھی اولے عشق آپ بھی اولا تم بھی اولے جنگے پہ جاوے پلے پھر کچھ نہیں چھڑ عشق حضور دے اندر آ جاوے تے پھر انہوں ہور کچھ دسلا نہیں سے کو ہستی دس دیئے ایک دنیا کا دستور ہے دیکھ لو جن جس چیز نال پیار ہے دکان نال پیار ہے تے او دی فکر ہے مال نال پیار ہے تے او دی فکر ہے پر او خوش نصیب عاشق ہے کہ حضور دی ذات نال محبت اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلامہ ذرا غور کرے آجیں آخرکار حکیم آئے طبیب آئے دم درود والے بھوکے شکے والے نوجومی تے سارے علم والے دنیا دوسری والے غیر مسلم جتنا حکیم طبیب سارے آئے لا علاج مرض سمجھ نہیں آؤں آخرکار پریشان نے کہ جو میرے آقا حضور علیہ السلام نے گھر تشریف لے آئے نے کہ جو علماء کرام لکھ دینے کہ کو پتر سی یہودی آگے پتر کی سیادی آگے باندھا ہے آدھے پترہ تیرے آخری لمحات میں ڈاکٹران نے طبیب حکیمہ نے جواب دے دیتا ہے انہیں آخری لمحات نے میرا پترہ میرا ایک پتر ہے آج منگ کی منگنا ہے تیری کی آخری خواہش ہوئے تے
جدو فرمائش کی گل آئی نا بچے دے چہرے تے مسکراہٹ آئی جڑا بولتا نہیں سی کچھ کھانا پینا نہیں سی فرمائش کی گل آئی نا بچے دے چہرے تے مسکراہٹ آئی آندا بابا میری فرمائش پوری کروں میرے یار نو لے آؤ میرے یار نو لے آؤ اس کہا اوہ ابراہیمی عرضی بھی فقیرو عیسیٰ موسیٰ خمیسہ جڑے ہوندے یار میرے سن اس سارے دے نہ لے آدھے کوئی نہ اے نہیں او نہیں اے نہیں او نہیں پترا تیرے جتنے بیلی میرے گھر آندے نے میں جاننا میں تے سارے دے نال کوئی نواں یار بنایا ہے ہاں بابا اصل یار تے میں نے ہون لبیا ہے پترا کوئی نواں یار بنایا ہے ہاں بابا اصل یار میں نے ہون لبیا ہے پتر کیڑا بابا مسلمانہ دا نبی مسلمانہ دا نبی لجپال نبی او نبی جنہیں صدقے ساری نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تکبیر نعرہ حیدری سیدی مرشدی بابا میں نے تو ہون یار لگا جڑا حقیقی یار ہے جس کے صدقے اللہ نے سارا جہان بنا جس کے صدقے سارا نظام چلتا پیا ہے مسلمانہ دے نبی دے نال میرا دل لگ گیا ہی بابا او میرا یار ہے تے انہوں لیا میری انہوں دید کرا دے میری عید ہو جا سی ایک گل کی تھی نا وہ یہودی سی منجی تو تھلے لے کے پیچھے ہو گیا اندر پترا کی گئی اسی یہودیاں ساڑھا مذہب بولنے دے مذہب لالا نہیں رہتا ساڑھی قوم ساڑھی برادی خاندان کی ایک سے مسلی ہو گئے کنی کنی میں جواب دے سا برادی لو خاندان لو بابا میں نو نہیں پتا میرا دل لگ گیا میرا اُدھے نال دل لگ گیا میرا اُدھے بغیر نہیں گزارا جدو باپ نے چھڑکا دی دیا نا بچے نو تے کرما والی بی بی دی کوئی شرم و حیاء والی سی اس نا اپنے شوہر دے مونڈے تے ہاتھ دیتے رکھا تے تھاپی ماری وہ خیر ہے کہ پاگل ہو گیا ہے دماغ بھی خراب ہو گیا تیرے کو مگیا کی ہے سونا چاندی مانی گاڑی بگڑا کی کوٹھی کو جداد مگیا کی ہے یاد دیدار مگیا سے دے دے دا یاد دیدار مگیا سے دے دے اور اپنا یا پڑھایا ہے بچہ تے خوش ہو جاسی نا یہ تو بیوی نے نا مرد اپنے میں تھاپی دے کے گل کی تھی کہ وہ دے ہوش ٹھکانے آئے حسین پتر تے ہکی آخری خیشی چلو جانا اے میں بوے تک گئے نا تے رک گئے واپس آیا ہے پتر پوچھ دے بابا کی ہویا جاندہ نہیں بابا کی ہویا جاندہ نہیں اندھا ہے پترہ ہے میں نے گل سمجھ نہیں آئی اسی یہودیاں وہ مسلمانہ دا نبی ہے مسلمانہ کو جاندہ ہے آندہ ہے باندہ ہے اسی غیر مسلمہ کیا ساڑھے والا سی ادھر ایک گل ہو رہی ہے اس تو چند منٹ پہلے مسجد نبوی دے اندر حضور تشریف لے آئے نے نماز ادا فرمائی تے باہر آئے بچیاں دے وچ اس بچے نے نہیں دیکھیا طرف اٹھے میرے حضور دی مبارک عشق او فرمایا او میرا عاشق کتے وے او میرا غلام کتے وے بچیاں وچوں ایک بچہ بولدا ہے حضور او تے 3 دن ہو گئے بڑے بخار ہے اندری آخری لمحات نے حکیمہ طبیبہ نے جواب دے دیتا ہے میرے آقا نے فرمایا آؤ میرے صحابہ چلیے یار دی عیادت کراویے آؤ چلیے یار دی عیادت کراویے دعا کراویے خود اندازہ لا تو کلمہ پڑھی بیٹھا ہے اپنے اپنے مسلمان اٹھانا ہے دعویٰ کرنا ہے حضور دی غلامی ہے موت دی قبول ہے مادے نے نعرہ سے اور ایک عشق انہوں آدھے نے ہلے کلمہ نہیں پڑھیا حضور تشریف لے جا رہے ہیں صحابہ کرام دی جماعت آ رہی ہے او دو روانہ آ رہے ہیں میرے آقا آ رہے ہیں او دے گھر وال ادھر ایک گل ہوئی اور پیو پیادا ہے پترہ پتہ آسن کے نہ آسن پتر نے کی جواب دیتا ہے بابا
تو جا تے صحیح اوتے ایڈا لجپال ہے دشمنوں نوں چادر بچھا دیندا ہے او ایڈا لجپال ہے اور وما ارسلناک الا رحمت للعالمین اوتے پورے جگ واسطے رحمت بن کے آیا ہے جانا تیرا کام ہے محبوب دا آنا دیکھ اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں ذرا غور کریا جے ادھروں او یہودی عاشق دا پیو یہودی بوئے جو باہر نکلیا گلی جا رہا ہے گلی دے موڑ جو ویکھیا ہے ودھا دے چہرے والا طہ دے تاج والا علم نشرہ دے سینے والا محبوب صحابہ دی جماعت لے کے آ رہا ہے صحابہ دی جماعت لے کے آ رہا ہے جا کے دوڑ کے حضور دے قدمے لگا اور کہتا ہے سونیا من موڑیا اسی تے ایویں بھلے ونیا سنو تے برادری نے خاندان نے ذلیل کیتا ہویا ہے نعوذ باللہ مذالک حضور انجنے حضور انجنے بل کی گلاں کردے نے پر اج پتہ لگے ہے نبی انج ہوندا ہے حضور کتھے چلے ہو میرے آقا نے فرمایا میں اپنے یار وال چلا تیرے پتر وال آ رہے میں سنیا تے طبیعت خراب ہے یہودی دے چہرے تے مسکراہٹ آئی پتر آخری سانسا پہ لیندا ہے ہن او یہودی دے چہرے تے مسکراہٹ آئی آجا سنیا میں بھی تے تیرے وال آ رہا سی اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں ذرا غور کریا جے اور ادھر بوئے تے چند قدم دور اسے گلی دے اندر آقا دی جماعت صحابہ دی جماعت آقا انہاں دے وچ تشریف لے آ رہے نے بچہ اٹھدا ہے پھر ڈگ پیندا ہے پھر اٹھدا ہے پھر ڈگ پیندا ہے ماں دی پترا آرام کر لے اگلے ہن تیرا پیو نکلیا ہے اس مسجد نبوی جانا ہے اتھے حضور نے لے کے آنا ہے پتہ گھر وچ نے یا مسجد وچ نے پتر آنا ہے اماں تینوں نہیں پتہ میرا یار آ گیا ہے اماں تینوں نہیں پتہ میرا یار آ گیا ہے کیونکہ خوشبوؤں دے ہلے آ گئے نے علماء کرام محدثین لکھ دینا جس گلی تو میرے حضور گزر جاندے سن دور دور تک اس گلی دے اندر خوشبوؤں دے ہلے ہوندے سن جدو صحابہ کرام حضور کی خبر نہ ہوتی نہ پھر وہ گلی دے خوشبو لیندے ایک اج کیڑی گلی وچ خوشبو ہے حضور اس گلی لنگ گئے حضور اس غلام دے گھر ہونے نے اج حضور اس غلام دے سارا صاحب اوتھے اکٹھے ہو جاندے حضور دا دیدار بھی کرتے رہندے حضور دی یاد بھی کرتے رہندے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں ذرا غور کریا جے جملہ بڑا قیمتی آ گیا آخری لمحات نے عاشق نے ہن ادو موت دا فرشتہ بھی اجل دا فرشتہ بھی روح اتھے آئی ہوئی ہے آخری لمحات نے پھر عاشق نے کی لکھیا ہے اس عاشق نے روح دے نال موت دے نال مخاطب ہو کے کی آکھے دو گھڑیاں ٹھہرا وہ تقدیر دو گھڑیاں ٹھہرا وہ تقدیر لگیا نو تار نبھا لے میں آپ حوالے ہو کر دے سا اس جان دے مالک نو دو گھڑیاں ٹھہرا وہ تقدیر لگیا نو توڑ نبھا لین دے میں آپ حوالے ہو کر دے سا اس جان دے مالک نعرہ تکبیر حضور کی آمد سرکار کی آمد سونے کی آمد منٹھار کی آمد نعرہ رسالہ ادھر بوا کھٹ کیا حضور اندر تشریف لے آیا اس عاشق دا سر انور
اپنی گود چ رکھ کے پیار پہ کرتے ہیں. اور سنا بے بیٹیا کی حال ہے تیری طبیعت دا؟ کیڑا خوش نصیب ہے یار. نہ نمازاں نہ روزے نہ حج نہ زکات نہ صوم نہ صلات. یہودی دا بچہ ہے نا پر عشق ویکھو. حضور نے لگا کہ جھولی وچ حضور پایا ہوا ہے. پوچھدا نا بیلیا دس کوئی آخری خواہش ہے؟ یا پیو پوچھنا پیاسی دس پترا کوئی آخری خواہش ہے؟ ہن حضور پوچھ رہے نے دس میں میرا یارا دس میں میرا بیلیا کوئی آخری خواہش ہے تے پوری کر دے. ہن بچہ نا ادھر پیو والا دیکھدا ادھر حضور والا دیکھدا. باپ بولدا ہے پترا کی گل ہے؟ آندا ہے بابا میرا دل کردا ہے میں یار دا کلمہ نہ پڑھ لاں. میں یار دا کلمہ نہ پڑھ لاں. باپ کے بسم اللہ پتر. حضور نے کلمہ پڑھایا مسلمان ہو گیا. عرض کرتا ہے بچہ حضور میں سنیا آقا جی صلی اللہ علیہ وسلم آقا جی میں سنیا جیڑا تہاڈا کلمہ پڑھ لیندا ہے او تے جنت تہاڈے نال ہوئے گا. حضور جی محبوب جی میں سنیا جیڑا تہاڈا کلمہ پڑھ لوے او جنت تے تہاڈے نال ہوندا تہاڈا بیلی تہاڈا رفیق بن جاندا ہے تہاڈا شریک بن جاندا اوتھے جنت وچ. تے سنیا میں کلمہ تے پڑھ لیا کیا ہن میں اودے نال ہوساں؟ حضور مسکرا کے فرمایا غلامہ گھبرانا ہن تے کلمہ پڑھ لیا ہن تے مہر لگ گئی ہے نا غلامی دی. قیامت والے دن میں ذمہ پہ لینا تیرے نال رکھ. ایک گل کی بچے دی روح پرواز ہو گئی. انا للہ و انا الیہ راجعون. آخری 2 منٹ دی حاضری جملہ بڑا قیمتی آندا پیا ہے. غور کریا جی کی ہویا. ہن او پیو آندا ہے آندا سونیا اے پہلے ساڈا سی. ایسا بکیا جاتا پہلے ساڈا سی ہن ساڈا نہیں رہیا تہاڈا ہے. اسی تے جلانے آثار کے اندر دفن کرنے پھوک پھوکے. سنیا تہاڈا اہتمام مسلمانے دا ہے تسی غسل کفن دے کے جنازہ پڑھا کے آرام دفنا دے. ہن ساڈا نہیں رہیا تہاڈا ہے تے لے جاؤ. اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلاماں ذرا غور کریا جے. آخرکار کفن دفن دا تمام ہویا. میرے آقا نے جنازہ پڑھایا. کیڑا خوش نصیب ہے. ایک دن کلمہ بھی پڑھیا ایک دن حضور دا غلام بھی ہو گیا ایک دن جنت دی ٹکٹ بھی لگ گئی. حضور جنازہ بھی پڑھا رہے ہیں. ہن جنازہ لے کے حضور جا رہے ہیں. علماء کرام محدثین لکھتے ہیں تیرے تے میرے آقا تاجدار مدینہ حضور علیہ الصلوۃ والسلام کھریاں تے اڈیاں اُتے چکیاں پپا دے بل چل رہے ہیں. حضرت صدیق ایک بار دوڑ کے آئے حضور کو تکلیف ہو گئی منڈے تے چک لواں. ہمارے فاروق دوڑ کے آئے سنا کو تکلیف ہے میں منڈے چک لواں. عثمان غنی آئے سنا کو تکلیف ہے میں منڈے چک لینا. حضرت علی المرتضیٰ اور کئیاں نے کوشش کی ہے. میرے آقا نے فرمایا غلامو مینوں کوئی تکلیف نہیں غلامو مینوں کوئی تکلیف نہیں. سنیا تے گل کی ہے تسی اپنے اڈے اونٹے کر کے چلتے پے ہو تے پپا دے نال چلتے پے ہو. بے کعبہ دی قسم ہے مسلماناں کیڑا خوش نصیب ہے بچہ ہلے ایک دن کلمہ پڑھیا اور دی شان اور دی مقام میں کی ہویا. میرے آقا نے فرمایا غلامو کی پوچھ دے ہو اج فرشتے دی جماعت اتنا آئی ہے کہ مینوں پیر رکھن دی تھاں نہیں ملدی پئی. نعرہ تکبیر اللہ نعرہ تکبیر اللہ نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ رسالہ یا رسول اللہ. تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد. آقا کی آمد مرحبا آقا کی آمد مرحبا نبی کی آمد مرحبا نبی کی آمد مرحبا. اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں ذرا غور کریا جے. جدوں ساری بارے بارے عرض کرتے نے سنیا کوئی تکلیف ہے اسی تانوں منڈے تے چک لینے آ. میرے آقا نے فرمایا غلاماں کوئی تکلیف نہیں اج فرشتے عاشق جنازے وچ اتنے آئے نے مینوں تھاں پہ رکھن دی تھاں نہیں ملدی. آخر کر جنازہ قبرستان پہنچے. حضور علیہ الصلوۃ والسلام قبر دے تھلے وچ زمین وچ فرمایا غلاموں میرا عاشق کا جنازہ تو میں اپنے ہتھاں نال رکھنا. صحابہ رو رہے ہیں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ صحابی چیخا مار کے رو رہے ہیں. کسی نے پوچھا بیٹیا تیرے رشتہ دار
کوئی قریبی ہے آدھا رب کعبہ دی قسم ہے اسی نمازاں پڑھیاں حج کیتے زکاتاں صوم صلاتاں خیراتاں سب کچھ کیتا جنگو جہاداں کیتا پر اے رتبہ اے شان آج تک کسی صحابی نو نہیں ملیا اکے دن کلمہ بھی پڑھ لیا جنت مہر بھی لا لیا آج حضور جنازہ بھی پڑھائے ہاتھ نال تکرانا کاش کہ آج اے نہ مردا اندی تھاتے میں مر جاندا وہ جندی موت دیوتے صحابی رسول اشک مار کے چیکا مار کے بے روندا ہے کاش اے نہ مردا آج اندی تھاتے میں مردا خود اندازہ اللہ نے کیڑا مقام کیتا پتہ چلیا انہوں اندنے عشق مصطفیٰ وما ارسلناک الا رحمت للعالمین ساڈا محبوب اللہ نے ان کی فرمایا محبوبہ اسی طرح ایویں نہیں بھیجیا ایویں نہیں بھیجیا اللہ اسی بھیجیا ہے میں بھیجیا ہے مالکہ پہلے آندہ نہیں بھیجیا ہون آندہ میں بھیجیا اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام نے علماء ذرا غور کرے آجے اللہ فرمائے جی موسیٰ نو عیسیٰ نو حضرت آدم نو شیش نو نوح نو ابراہیم نو اسماعیل نو جیویں پاکا نبیاں نے بھیجے اوویں نہیں بھیجیا مالا او کیویں کسی نے قبیلے واسطے کسی نے ایک بستی واسطے کسی نے ایک شہر واسطے کسی نے ایک ملک واسطے کسی نے دو ملکاں واسطے بھیجیا پر اے او محبوب ہے جیویں میں الحمدللہ رب العالمین وما رحمت للعالمین خود اندازہ اللہ اگر وہ غیران اتنا پیار کر کے انہوں نے مقام دے سکتا ہے وہ سلمان بے لیا تو خوش نصیب ایک کلمہ پڑھی بیٹھا ہے اگر تو بھی حضور نے پیار کرے اپنے بچن ہوئے نصیحت دے میں انہوں نے اس پاس لا دے میں تو اللہ ساڑھا بیڑا بھی کافی پیڑا پار کر دے سی اور دعا ہے اللہ رب العالمین ساڑھی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے اور میں سب آون والے مہمانیں دا شکریہ ادا کرنا تھوڑی بڑی بڑی مہربانی ساڑھی چھوٹی کی میں اللہم صلی اللہ سکرنا و مولانا محمد وعلا آلی و اصحاب سکرنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ یا رب العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا تیرا فرمان علی شان ہے میرے کلو منگو میں عطا فرمانا ہوں اے اللہ اج اسے سارے مل کے تیری بارگاہ کے اندر دعا دے ہاتھ چاہی بیٹھے ہیں اے اللہ اپنی ربوبیت دے صدقے محبوب دی محبوبیت دے صدقے نمبردار جہانگیر احمد صاحب حاجی حنیف صاحب بابا سرور صاحب صوفی لکہ صاحب حاجی نواز صاحب حاجی امین صاحب اور جتنا دوست صاحب بزرگ سارے آئے بیٹھے ہو حضور کی محفل چاہے ہو بڑیا شکریہ توڑا اللہ توڑے تھے راضی ہے جو اپنے یار دی محفل آمان دی توفیق بخشی اللہم صلی اللہ سکرنا و مولانا محمد وعلا آلی و اصحاب سکرنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ یا رب العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا تیرا فرمان علی شان ہے میرے کلو منگو میں عطا فرمانا ہوں اے اللہ اج اسے سارے مل کے تیری بارگاہ کے اندر دعا دے ہاتھ چاہی بیٹھے ہیں اے اللہ اپنی ربوبیت دے صدقے محبوب دی محبوبیت دے صدقے اپنی بارگاہ دے اندر قبول فرما اور انہاں دے والد محترم دے قبر دے درجات بلند فرما اور قیامت تک حضور علیہ السلام دی انہاں شفاعت نصیب فرما اور سید امیر صاحب نے حاجی امیر صاحب ہو گیا حاجی نواز صاحب ہو گئے اور پورے اوٹھیاں دا پنڈ سارا تامن سارا وقتاً کرتے پہنے حاجی امیر صاحب کرتے پہنے جنہ تامن کیتا ہے اور کرتے پہنے میرا مولا انہاں سارے دے رزق حلال وسیع برکت عطا فرما